نہیں کر رہا ساڑیاں گلاں حضور 12,000 شیل تاریخ لبیک یا رسول اللہ نے کھا دیں ساڑی گل کسی نو سمجھ نہیں آتی ساڑیاں گلاں انہوں نے سمجھ نہیں آتی 12,000 شیل تے اسی کھا دے 8 لاشاں تے اسی چاہیے اے عدین دا والد بیٹھا اوتے پنڈی جناب راجہ زہیب دا والد آیا عرفان دا والد آیا وہ سارے دے اے نہ پتر اے نہ دتے جوان جی جوان خون اے نہ ختم نبوت دی حفاظت واسطے دتا بچے اساں ذبح کرائے 12,000 شل اسی کھادے منڈیاں دے جبڑے ٹوٹے دند ٹوٹے اکھاں نکلیاں لوکاں دے پیٹ ٹوٹ گئے لوکاں نو ساڈے ان قربانیاں جیلاں اساں آباد کیتیاں بڈھے چلے گئے سید چلے گئے جوان چلے گئے کیوں جی حافظ چلے گئے قاری چلے گئے مدرس چلے گئے جناب عورتاں بچیاں نہ گھر وچ توہین ہوئی اسی یہ ساریاں گلاں برداشت کیتیاں ساڈیاں گلاں کسے نو سمجھ نہ آئیاں تے اودی ایک گل جی وہ ریاست مدینہ کی بات کرتا ہے لوگوں کو سمجھ آ گئی بات سانو بھی سمجھاؤ یہ گلاں اسی یہ سمجھنا چاہندے ہاں کہ ساڈیاں اتنی وڈیاں قربانیاں تانو سمجھ نہ آئیاں کیوں جی 12,000 شیل دا نام ہی نہیں سنیا ایک شیل بھی نہیں کھا سکدے اے جڑے ساڈے خلاف گلاں کردے نا ایک شیل پوے نا تے سارا کچھ چھڈ کے پاکستان بھی نس جان لیکن 12,000 شیل گر رہے سن تے میں اپنے منہ تو لا کے کہہ رہے سی تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک